بسم اللہ الرحمن الرحیم۔ ایم بی ولاگ دی طرفوں میں تہاڈا اپنا محمد اویس کھوکھر اور میرے نال اج اک رائزنگ سٹار محمد دانیال عرفان موجود نیں۔ تے ایہہ ریسنٹلی جیہڑے نیں ایہناں دا اوتھوں، ایہناں نوں ایکسپوژر ایہہ حاصل کر کے آئے نیں یو ایس اے چوں۔ وہاں دے اوتھوں دا اک بہت زیادہ مشہور و معروف ادارہ ہے سیڈ آف پیس۔ تے اوتھے ایہناں بڑا بریک بینی دے نال جیہڑا اوتھوں the culture اوہنوں آبزرو کیتا ہے۔ لیکن اسیں سب نالوں پہلاں ایہناں کول پچھاں گے کہ بھئی ایہناں دی ایتھوں دی جیہڑی بیسک جیہڑی تعلیم ہے اوہ کی ہے تے کیہڑے ادارے توں ایہہ حاصل کر رہے نیں۔ جی دانیال، آپ اس وقت تعلیم، تہاڈی اس وقت تعلیم کنی کی ہے تے کیہڑے ادارے تسی حاصل کر رہے ہو؟ میں بیکن ہاؤس توں او لیولز کرنا پیا واں۔ جی جی۔ نے ساڈے جانن چ ایہہ وی آیا، بیکن ہاؤس نے جیہڑے یعنی کہ چند اک اوہناں دو جیہڑے سٹوڈنٹس ہن، جیہڑے شائننگ سٹوڈنٹس ہن، اوہناں نوں اوہناں سلیکٹ کیتا یو ایس اے واسطے۔ یو ایس اے چ تسی اوتھوں دا اک بڑا جیہڑا جانیا پچھانیا اک ادارہ ہے سیڈ آف پیس، اوہنوں اوتھے جا کے تسی یعنی کہ ایکسپوژر حاصل کیتا، اوہنوں وزٹ کیتا۔ تے اسیں ہن تہاڈے کول ایہہ پچھاں گے کہ جیہڑی اوتھے ثقافت دے بارے چ، کلچر دے بارے چ تسی اوتھے کی سکھیا، کی ویکھیا؟ اوتھے ست مختلف ملکاں توں یوتھ آئی ہوئی سی، کوئی اسرائیل توں، ایجپٹ توں، فلسطین توں، انڈیا توں تے لندن توں۔ تے انڈیا چوں تقریباً 30 بچے آئے سن، لڑکے وی سن، لڑکیاں وی سن۔ تے اوہناں چوں تن چار سکھ بچے ویکھے سن میں، دو کڑیاں سن تے دو منڈے سن۔ اوہناں نوں اپنی ثقافت نال تے تہذیب دے نال تے زبان دے نال اینا پیار سی کہ اوتھے وی پنجابی وچ گل کردے سن۔ مطلب پاکستان وچوں وی جیہڑے 20-25 بچے گئے سن، اوہ سارے تے نہیں پنجابی بولدے سن، وچوں کوئی پنج چھ بولدے سن۔ جیویں میں ہو گیا، میرا نال اک دوست گیا سی، اوہ وی پنجابی بولدا سی، اوہناں نال اسیں پنجابی وچ گل کری دی سی۔ اس توں علاوہ اوتھے اک دن سی جدوں کھانا شانا پکاندے سن تے اوہناں نے اپنا کلچرل فوڈ پکایا سی اوتھے، مطلب جیہڑا دیسی گھیو وچ بندا ہے، اوہ دیسی گھیو نال لیائے سن اوتھوں، کیونکہ پہلوں سانوں ساریاں نوں پتہ سی کہ اوتھے آہ ہونا۔ تے کلچرل نائٹ وچ ٹیلنٹ شو وی سی۔ ٹیلنٹ شو تے اوہناں ساریاں نے پنجابی گانے چ، اوہ چار سن، اوہناں چاراں نے پنجابی گانے چ اپنی الگ توں پرفارمنس دتی سی تے اوہناں نے الگ توں اوتھے ٹیلنٹ وکھایا سی لوکاں نوں، یوتھ نوں اپنا۔ ہاں دانیال، تسی سانوں جیہڑا نا بڑے اچھے طریقے نال بریف کیتا کہ یعنی کہ اوتھے توں اوہناں ماں بولی توں لے کے یعنی کہ زبان دے آ کے وی اوہناں اپنے کلچر نوں نہیں چھڈیا، اوہناں کھان پین دے معاملے چ وی اوہناں اپنے ثقافت نوں نہیں چھڈیا۔ جیہڑا اوتھے جیہڑا ہے وے اک کلچرل جیہڑی نائٹ اوتھے منائی جاندی ہے، یعنی کہ اس رات نوں کوشش کردے نیں کہ بھئی سارے جنے وی ہے نیں اوتھے، یعنی کہ ملکاں توں لوک اکٹھے ہوئے نیں، اوہ سارے اپنے اپنے ملک دے یعنی کہ جیہڑا اوتھے لوک گیت نیں، لوک سنگار نیں، اوہ اوتھے یعنی کہ اوہ گاؤن۔ اوتھے وی یعنی کہ اوہناں ایہہ نہیں آکھیا کہ لو جی ٹھیک ہے، جیہڑا انٹرنیشنل لیول تے کوئی جیہڑا سنگر ہے، اسیں اوہنوں گائیے۔ اوہناں اوتھے وی اپنی ماں بولی دے مطابق ہی جیہڑا نا اوتھے اوہناں گایا تے یعنی کہ اوہنوں اوتھے اوہناں پروموٹ کیتا ہے۔ اوہناں نے کپڑے وی اپنے کلچر دے حساب نال پائے سن تے اوہ سکھاں دی جیہڑی فیر پگڑی ہوندی ہے، اوہ وی اوہناں نے سر تے ساریاں دے سامنے پائی سی۔ 200-300 بچہ سی تے اوہناں صرف اوہ دو منڈے سن جنہاں نے پگڑی پائی سی سر تے۔ جی ویکھو، ایہہ ساڈے واسطے، اسیں کیونکہ ساڈا وی ٹائم ٹو ٹائم مختلف پاکستان دے مختلف یعنی کہ جیہڑے یعنی کہ پروونشل ہیڈکوارٹر نیں، اوہناں دا اسلام آباد دا وزٹ ہوندا ہے تے اکثر جگہ تے یعنی کہ اسیں سکھ یاتریز نوں ملی دا ہے تے اوہناں چ بڑے بڑے ہائیلی کوالیفائیڈ ہوندے نیں، لیکن اوہدے باوجود اوہناں اپنا جیہڑا ہے وے اپنا ثقافتی لباس جیہڑا ہے نا، ثقافتی پلس اوہناں دا مذہبی لباس جیہڑا ہے، اوہ اوہناں نہیں چھڈیا ہیگا۔ اوہ اج وی اوہناں نوں اوہ جیہڑا اوہناں نوں نا اوہناں دے ناں توں ہٹ کے اگر اسیں اوہناں نوں ویر جی سدیے نا، تے اوہناں نوں بڑی خوشی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ تے اس واسطے یعنی کہ ساڈے واسطے اک طرح توں بڑے ہی مشعلِ راہ نیں کہ اوہ ساڈے سکھ بھرا جیہڑے نیں، اوہناں اپنی ثقافت نوں دی ہر اک چیز، یعنی کہ لباس، اوہناں دا کھانا، اوہناں دی منہ بولی، اوہناں دی ماں بولی، اوہناں دا یعنی کہ رہن، اوہناں دا سہن، اوہناں دا ملت ورتا، اوہناں ہر اک گل وچ اوہناں دی ثقافت نظر آؤندی اے۔ جی۔ ایتھے میں اک چھوٹی جیہی گل کراں گا کہ اندرا گاندھی نے کسے نوں کہیا کہ بھئی کون کہتا ہے کہ، کون آہندا اے جی کہ پاکستان آزاد ملک اے؟ بالکل پاکستان آزاد ملک نہیں ہیگا۔ اوہدے اک اک اوتھے یعنی کہ میرے کلچر دی چھاپ ہے وے، ٹھیک اے نا، اوہناں دی یعنی کہ ہے وے، چھاپ اوہناں دی سٹل ہے وے، لیکن اسی اپنی چھاپ نوں چھڈ دتا اے۔ اس واسطے ایہہ جیہڑی ثقافت دی، کلچر دی چھاپ اے، ایہنوں سانوں نہیں چھڈنا چاہیدا، ساڈی پہچان اے۔